جبریل علیہ السلام آدھا اللہ کا حاجتن یہ کوئی دھندئی تا دس میں حاضر ہاں. اگوں فرماندے یار دھندے تا بہویں حاجتاں تا بہویں اتنیاں جتنیاں ساڈے سر وچ وال بھی کوئی نہیں پر مینوں اللہ دی قسم ہے جڑے اللہ نال میں اج توڑی بولیا یا جڑ توڑی کوئی نہیں جڑا میرے نال بولیا بھی کوئی نہیں. حاجتاں تا بہویں پر جبریل آ تیرے جے لکھاں ونجن تیرے نال دھندا کوئی نہیں اج بھی کوئی نہیں تے ما یکن من نزول بلا فلا حاجت الیک. اگے واسطے دھیان کریں بھاویں اس تو زیادہ خوب مصیبت دے اندر میں ڈھے پواں میرا حال پوچھن تو نہ آیا کر بلا وینے آئے جیندی رحمتی کنڈ سنجاتی سے او کیویں پکڑدا ہے سانو دنیا نو نمونہ بنونے. اللہ اللہ جبریل دے دعا تو منگ لے کہ کہہ لے حضرت ابراہیم آدن یو جے خدا تو ہاتھ دھوتے جن دے پیچھے گھر لٹائے بندہ جائیداد چھوڑے بہن اولاد چھوڑے وطنوں بے وطن ہوئے آخری سرمایہ عزت دا کپڑے ہوندے عام جڑے اودے پیچھے کپڑے ہی خزا بوے وط بھی اونوں ہلا کے دسنا پوے یو جے خدا کولوں تا ہاتھ دھوتے نہ سا علمہ بحالی حسری انسوالی. میرا اجڑ وجنا میرا سب کچھ مہا کھوا کے آنا یا میری دعا ڈھیر کر سمجھے اللہ پاک میں ہن بالکل کچھ نہیں کریندا. اس واسطے ایمان بالغیب دے نتیجے دیاں تندو نہ ٹٹ ونجے نو جبریل واپس ویندا ہے پوچھ دین اللہ پاک کے کر کے آیا ہے. اللہ پاک نو جواب دین اللہ سائیاں یہ حضرت ابراہیم دی حالت آئی ہے جو آدا ہے بادشاہ میرے ہاتھ وچ چابیاں دتیاں تے آکھے ہاتھ میرے فلانے توحید دے خزانے دیاں چابیاں نہیں یہ بڑے بڑے ہاتھ تیرے سامنے آسن آکھن یہ چابیاں چدے میں تینوں اپنی ذات دا واسطہ دے کے آنا جے توڑی میرا ہاتھ نہ ویکھے چابیاں دوے کہیں دے ہفتے نہ پیا رکھیں بھاویں میرا اپنا ہی بھیجے ہویا کیوں نہ ہوئے. اللہ سائیاں ہاں تو میں تیرا اپنا بھیجے ہویا پر ابراہیم دیاں پکے تے لتاں نہیں او بیٹھا دا جو میرا چابیاں تو بھیجن والا بھی وہ سی پیا مگر ہاتھ او نہیں جڑے مینوں دیون والے جے توڑی مالک دا ہاتھ نہ ہوے او توڑی چابیاں دا پھونگا ہی دکھاون واسطے تیار کوئی نہیں. اللہ پاک فرماندے تائیں اوکھا ہویا کھلوتا ہوں دادا ایو دے پکے تے لتاں رکھی کھلوتا ہے او تینوں پتہ نہیں جبریل ہاتھیاں بندیاں تے میرے درمیان راز کیڑے اسے واسطے تے تانوں چھڑکا چ دتیاں ہم کہ انی عالم مالا تعلم او فرشتو تساں نہیں جاندے راز نو اے میں جاننا او راز ہن کھلا کھلوتا ہے جو سارے 44 لاکھ دی آبادی نو چھوڑی آندا ہے انہاں دے رسم و رواج نو چھوڑی آندا ہے انہاں دے رشتے ناتے نو چکر کیتی آندا ہے انہاں دے نال معاملات لین دین نو چھوڑی آندا ہے ایک ان جتھے میں اللہ دے پیچھے سارا کچھ قربان کیتی آندا ہے میں اسے گر دی وجہ کولوں تانوں جھڑکاں وی دتیاں چاہن اس واسطے ہن ویکھ تے صحیح میں کہ کرے نا. اللہ پاک فرماندا